میں لیٹی میری اکھ لگ گئی تے میں سو گئی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جا بابا میرے خواب چاہ کے کہندا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا. اما حلیمہ فرما دی کہ میں بابے تے پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا. ایک پانی دودھ دا پیالہ بھر کے نا تے میں نے پلایا. فرما دی کہ میں ایک ہی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے. اما حلیمہ بڑی حیران ہو کے تے بابے نے فرما دیا بابا تو کون ہے؟ بابا کہنے لگا حلیمہ میں تیرا اس شکر ہاں جڑا غریبی چ رب دا کرنی ہے. شکر کریا کرو رب دا. اللہ دا وعدہ ہے ان شکرتم لازیدنکم. اللہ فرماندا تو شکر بہتا کری جا میں تینوں نعمتاں بہتیاں دیندا جاواں گا. جنہ شکر زیادہ کریں گا اونیاں نعمتاں زیادہ. اما حلیمہ فرما دیا بابا مینوں کہنے لگا حلیمہ جے برکتاں لینی ہے تے مکے آ جا. مکے رب دا ماہی آ گئی برکتاں لے کے آجا مکے. ہن میں کیڑا رنگ دیواں بابا کہنے لگا واہ وانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا واہ وانی حلیمہ تیرے آج کرم کمایا جانا ایک یکتا تیری گودی بچ آج گوہر پایا جانا. اما حلیمہ فرما دیا میری آنکھ کھل گئی دکھ بھی مک گئے بھوک بھی مک گئی. خامد نے مشورہ کیتا بڑی طویل داستان اختصار کر رہے ہیں. بعض کتابہ چ لکھا 9 تے بعض چ لکھا 13 عورتاں محلے دیاں نال چلیاں مکے تو امیراں دے بچے لیمن واسطے. اما حلیمہ فرما دیا میں اپنی گدی دے تے سامان رکھیا تے اونٹنی تے میں تے میرا شوہر تے میرا بچہ بیٹھ گئے. آپ فرما دیا جدو میں ٹری تے میری اونٹنی دی لت ٹوٹی ہوما دی وجہ تو میں پیچھے رہ جانی ہاں. میری سہیلیاں ملاندیاں میں پھر پیچھے پھر ملاندیاں پھر پیچھے وہ میں نے چھوڑ کے چلیاں گئیاں اتنا پیچھے رہ گئی کہ آپ فرما دیا مکے چو امیراں دے بچے لے کے باہر نکل رہی ہیں تو میں مکے چو داخل ہو رہی. رواج اے سی کہ دائیاں آ کے کعبے دے صحن چ بیٹھ جاندیاں نے جنہوں ضرورت ہوتی ہے اپنی من پسند آئی آ کے کعبے چو لے جا گئی. اما حلیمہ فرما دیا جڑے ویلے میں مکے پہنچی ادھی رات ویلا فرما دیا کعبے دے اندر بندہ پرندہ ہی کوئی نہیں. اما حلیمہ نے کعبے دا پردہ پھڑ لیا نالے دروازے چ گلو کے کہہ دیا میں کعبے والے آئی ایک اونج ماڑا بنایا ایک مقدر بھی ماڑے بنائے نہیں. اما حلیمہ نے ادھی رات ویلے کعبے دا کھنڈا پھڑ لیا تے رو کے کہہ دیا کعبے والے بڑی دور آئی نالے اما حلیمہ شکایتہ بھی کر دی ہے عرض کر دیا کعبے والے میری اونٹنی دا بچہ بھی بھوکا نال مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی میرا خامد بھی بیمار میرے جنی طاقت نہیں پتر نو دودھ پلا لوا. اما پردہ پھڑ کے کہنے لگی کعبے والے میرے والدیان کر کائنات میرے جنہ غریب کوئی نہیں. فرشتیاں دی آواز آئی رونا تیرے جنہ غریب کوئی نہیں وہ آگے آئے ہوتے جنہ امیر کوئی نہیں. اما حلیمہ رو کے کہہ دیا کعبے والے آؤ میں بہتا نہیں مگدی میری جھولی چے کر رحمت قطرہ پاؤں دے. کعبے چے آواز آئی رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ہے حسارت تیرے لی ساری رحمت رکھی ساتے دو جہاں دی رحمت تینوں دین دا پروگرام بنائے. شاہ جی اما حلیمہ اینج کر کے نا کعبے دا پردہ پھڑ کے رو رہی ادھی رات دا ویلا. فرما دیا منوں کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی. اجے میں رو رہی تے پچھو سے نے کعبہ دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے اج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا ہے. اما حلیمہ فرما دیا میں انج کر کے مڑ کے بیکھا تے دروازے چ ایک بڑا سونا جا بابا کھڑا غریب سی نا دوڑ کے گئی کہ کدھر کوئی اور نہ آ جائے. فرمایا میں دائیاں
بابا جی فرما دے تیرا نام کی ہے؟ اخے حلیمہ. بی بی تیرا قبیلہ کیڑا ہے؟ بنو سعد. اما حلیمہ فرما دیا بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھا چودھری لگنا ہے تے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا جی فرمان لگے بی بی میں ہسیا نہیں میرا نام عبد المطلب ہے میں کعبے دا متولی ہوں قریش دا سردار ہوں میرے تیرے نصیبہ دے ناد کر کے مسکرا رہے ہوں آج دن گزرے میں کعبے دا تباہ پیا کردہ سا مینوں کعبے چوئی آباد آئی عبد المطلب اپنا پترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں ہون گیاں پیچھے کماڑی جی حلیمہ ہوں گیا او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا او دی کلی کچی تے ایمان پکائی. اما حلیمہ نے سنیا نا تے موڑ کے کعبے وال ویکھیا. اما حلیمہ زندہ اما حلیمہ مڑ کے کعبے وال ویکھ کے کہنی کعبے والیا معاف کری تم منو ہی ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے. میں جب مکے آئی نہیں تو میرے نا دیاں دھماں پہ بھی گئیاں. اما حلیمہ فرما دیا چلیے فرما دیا حضور دے دادا جی مکے دی گلی چ اگے اگے تے میں پیچھے پیچھے جا رہی تے راوے چ سوچ دی پہ جاواں گی تے آکھاں گی چودھریاں دا پتر ہے تے انیاں بکریاں لواں گی پالن دیاں تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جے. میں نے پتہ مست ہو گئے ہو. اما حلیمہ دا ذکر ہی ہے جدے پر شیخ سادی فرما دے اونٹ مستیا ہوئے تھے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے. عشق رسول دی مستی چی بولو سبحان اللہ. اسٹیج والے نے میں کہہ بیٹھا میں تو انہوں نہیں کہنا سبحان اللہ بولو تو بھی گل دے ایڈے پکے نکلے نے بولے ہی نہیں. روند نہ مارو یار بولو سبحان اللہ. روند دا تے پتہ ہی ہوئے گا. عمر رحیم یار خان گیا تے میں پہلی بار تے میں کہا روند نہ مارو. وہ ایک دوجے نو پوچھن لگ پہ یہ روند کی ہوندا ہے تے تو انہوں تے پتہ تو سی مار دے رہن دے ہو بھائی. روند نہ مارو تو چاہ بولو سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. اما حلیمہ فرما دیا میں راہ سوچ دی جاواں انیاں بکریاں انہیں تو لوا گی. آپ فرما دیا بابا جی ایک گھر چ داخل ہو گئے تے میں گلی چ کھڑی سیدہ آمینہ دی آواز آئی حلیمہ اندر آ جا. اما حلیمہ فرما دیا جڑے پہلے میں اندر گئی تے ویکھیا بیڑا نور نالا نور. اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا کتھے بے جی دلی میں آئیاں. فرما دیا میں ویکھیا جھولا پہ جھول دے تے آپ ہی پہ جھول دے. فرما دیا میں ویکھیا راں رہ گی ویڑے چ جنہ نور او پنگھوڑے جو پیا نکل دائے. فرما دیا نالے میں پنگھوڑے والے ٹوری نالے دل چ خیال پہ آوے نی حلیمہ جدے ویڑے دا آ حال او دے چہرے دا کی حال ہوئے گا. او دے چہرے دا کی حال ہوئے گا. نوجوان اما حلیمہ جدو پنگھوڑے دے قریب گئی نا امام جلال الدین سیوطی الخصائص سے لکھ دینے جھولا فرشتے پہ جھولان دے سن. اما حلیمہ فرما دیا میں اپنا گوڑا گھٹنا لگا کے نہ تے میں پنگھوڑا روکیا تے حضور نے میں جدو گودی چٹھایا سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی میرے نبی دے رخ انور تے. اما حلیمہ فرما دیا جدو میں چکیا تے کپڑے چ نور دیاں لاٹاں نکل رہیاں تے دل پہ دھڑکے تے ہاتھ پہ کام دے تے آپ فرما دیا میں نے خیال آیا نہیں حلیمہ ہو رہے کنہ کو سونا ہوئے. ہن میں کیڑا رنگ دیواں شاہ جی جڑے ویلے انج کر کے اما حلیمہ نے جدو کپڑا چاہیا نا رخ انور تو تے اما حلیمہ فرما دیا میں تے دل پھڑ کے بہ گئی ایڈا سونا. اما حلیمہ فرما دیا فرما کی ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبل
وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن. اما حلیمہ فرما دیا بس سینے لگایا تے چمی جا رہی ہیں. تے اما حلیمہ نو سیدہ آمینہ فرما دیا نہیں حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہے. تے حلیمہ رو کے فرما دیا نے ہون میں کی لینا ہے, ہون میں کی لینا ہے, جنہوں آ مل جائے انہیں رب تو ہور کی لینا ہے. تے سیدہ حلیمہ رو کے فرما دیا آمینہ جدو گلی چاہ رہی ساں تے سوچ دی ساں آ بھی لما گی آ بھی لما گی آ بھی لما گی, پر ہون میں نو تیرا مال نہیں چاہیے دا بس اپنا لال دے دے. سیدہ آمینہ نے کملی والا حلیمہ دی گودی چ رکھیا. 3 دن اما حلیمہ حضور دے گھر رہیاں. کی ہویا یہ دسا پھر وقت درکار ہے, مگر اما حلیمہ جدو لے کے ٹریاں نا وہ جڑی اونٹنی گلی چ سی نا, اما حلیمہ فرما دیا جدو میں حضور نو لے کے نکلی تے او اونٹنی اپنے گوڑے تے سر رکھ کے بیٹھی, انہیں سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے گوڑے تو سر چکے کہندی ہے کدھر اوئے تے نہیں آ گیا جدیاں 1,24,000 نبی اڈیکا کر دے گئے نے. فضل آیا نا فضل. اما حلیمہ فرما دیا اس اونٹنی نے حضور نے ویکھیا تے کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے اونٹنی کہندی کہڑے منہ نال تیرا شکر ادا کراں, مینوں کی پتا سی میں کوجی دی سواری لی نبیاں دا دولہا پہ آیا ہوندا ہے. اما حلیمہ ایتھے ایک مٹھی جی روایت سناواں سبحان اللہ. یقین کریا جے اما حلیمہ دا ذکر کریے کملی والے دے کلیجے بڑی ٹھنڈ پیندی جے. اے بیڑے تے بنیرے رب انجی شاہ تے آباد رکھے. اے بس دے رہن بیڑے اما حلیمہ دے بیڑے دا صدقہ. نوجوانوں حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر فرما دے کہ اما حلیمہ فرما دیا میں نے خیال آیا لوگ دور دور تو کعبہ ویکھن ہوندے نے تے میں سبب نہ مکے آئیاں تے جاندے ہیں کعبہ نہ ویکھ جاواں. حضور نے گودی چ اٹھا کے نا تے طواف کیتا. طواف کر کے تے فرما دیا میں نے خیال آیا حجر اسود دا بوسہ ہی نہ لے جاواں. تے فرما دیا جب میں حجر اسود کو گئی تے رش بڑا, خیال آیا کہ تیرے بچے نو تھکا نہ لگے تے میں او نکر چ بہ جاواں جدوں رش تھوڑا ہوے گا پھر چم لواں گی. آپ فرما دیا جدوں میں حضور نو لے کے نا تے او حرم کعبہ دے نکر چ بیٹھی تے حجر اسود نا سبحان اللہ سبحان اللہ آہا حجر اسود ہلن لگ پیا کدے دائیں کدے بائیں. اما حلیمہ فرما دیا دنیا چمن والی ویخ نہیں رہ گئی حجر اسود کعبے چ اکھڑیا کہ پتھر نے دوڑ لگا دیتی. علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چ فرما دے حجر اسود اپنی جگہ تو اکھڑ کے تے اما حلیمہ دی گود چا کے نا تے میرے نبی دے لب چم کے واپس جا کے تے کعبے چ لا کے کہن لگا تہاڈا حج مینوں چم کے آندا میرا حج محمد چم کے آندا ہے. تائیں تے بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دے نے پہلی پوڑی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جا دے تے میں مکھ ویکھاں تیرا. اما حلیمہ فرما دیا میں لے کے نبی پاک نو جدو اونٹنی تو بیٹھی نا تے میرا خامد اگے تے میں حضور نو گوچ لے کے پیچھے بیٹھی. اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں. حضرت حارث اتر کے انج کر کے نہ تے چھوٹی مارن لگے نا جدو دور حضور دے دادا جی ویکھ رہے فرما دے حارث نہ ماری نہ ماری. حضور اٹھ دی نہیں فرما دے ٹھہر میں تینوں کلیا دسنا اٹھ جاوے گی. قریب آ کے فرما دے حلیمہ کنوں لے کے پیچھے پہ بیٹھ رہی ہے. اے تے آ جاوے کسی نبی دی اگے ہون دی جرت نہیں ہوندی. انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چ اٹھ کے کھڑی ہو جائے گی. اما حلیمہ فرما دیا میرا خامد پیچھے تے میں حضور نو لے کے اگے بیٹھی تے اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی. اچھا بولیا جو سبحان اللہ. اونا جانوراں دی عظمت نو لکھاں سلام ہو جڑے میرے نبی دی شان پہچان گئے. ہن اما حلیمہ فرما دی جدو گودی چ لے کے بیٹھی تے مینوں خیال آوے اج 3 دن گزرے میریاں سہیلیاں ٹر گئیاں تے حلیمہ کلے ہی جانا پینا ہے. اور 2.5 گھنٹے دا گڈی تے سفر ہے مکے تو اج بھی اما حلیمہ دے گھر دا
تے اونٹنی تے جانا تے فرما دیا خیال آیا کلیاں ہی جانا پینا ہے. آپ فرما دیا اے اجے میں دلیل پہ کراں تے میں ویکھیا تے میری گود وچوں نا یداللہ دے گورے گورے ہاتھ نبی پاک نے کڈے تے اے ڈاچی دیا محرم پکڑ لیاں. اما حلیمہ فرما دی میں خیال آیا بے سونیا میں غریبی نے رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے نازک ہاتھ نبوت والے کدھر تکلیف ہی نہ ہوئے. فرما دیا میں اس طرح کر کے حضور دا ہاتھ پکڑ کے چھڑایا نا جدو حضور میرے بل ویکھیا. اما حلیمہ فرما دی میرے کو نبوت دا جلال برداشت ہی نہ ہویا میں ہاتھ چھوڑے سونے پھر واگاں پھڑ لیاں. اما فرما دیا جدو میں دوسری باری چھڑایا سونے پھر ویکھیا میں پھر چھوڑے سونے پھر مہاراں. جدو میں تیسری باری چھڑان لگی نا تے حضور ویکھیا نا میرے بل تو میں سمجھ گئی. اما حلیمہ فرما دیا میں سمجھ گئی کملی والا پیا کہندا ہے اماں جے باگاں تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باگاں محمد نو پھڑا دے کہ ساریاں تو پہلے نہ پوچھاواں محمد کون آکھے واگاں تے پھڑا تے مینوں تے تینوں نبی نے دسیا میں ٹٹی لت والی دیاں واگاں پھڑ لواں تے پیچھے نہیں رہن دیندا. آجا اپنے ٹٹے پھٹے عمل لے کے آجا بس اپنی حیاتی دی واگ محمد نو پھڑا دے یہ ساری امتاں تو پہلے جنت نہ لے کے جاواں محمد دی غلامی دا کی فائدہ ہوئے گا. بس اما حلیمہ فرما دیاں واگاں سونے پھڑیاں تے او ڈاچی جڑی کدے ٹری نہیں ہن انج دوڑی کہ آپ فرما دیاں جڑیاں دائیاں 3 دن گزرے نا مکیوں ٹریاں. اما حلیمہ دی ڈاچی چھاں کر کے کولوں گزر گئی ایک دوسری نو ہاتھ لگا کے کہتی ہے نہیں آ حلیمہ گئی ہے. وہ کہنے لگی حلیمہ کتھے او دی ڈاچی تو ٹریا نہیں جاندا ہو جے کدھر مکے پھر دی ہوئے گی. ایک بول کے کہنے لگی نہیں پچھو تے حلیمہ ہی لگ دی ہے. ایک آواز مار کے کہنے لگی نہیں حلیمہ نہیں ٹھہر جا گل سنی جاؤ اج حلیمہ کی دیاں سن دی ہے اج حلیمہ دے ناؤ دی وکھرے نے. ایک کہنے لگی نہیں حلیمہ اگے تو بلاندی سائنسی نہیں سا بول دیاں اج ایسی بلانیاں تو نہیں بول دی نیم کیوں سواری بدل آئی ہے. اما مڑ کے کہنے لگی نہیں سہیلیوں سواری تے اوہی پرانی ہے نم کیوں سوار بدل کے لے آئی سواری دے سوار بدل گئے. اجے شام نہ پئی تے اما گھر پہنچ گئی. بس میں تو انہوں گھر ہی پہنچانا سی. اما گھر پہنچی نا تے ککھاں دی کلی بیکھے تے اما حلیمہ سواری روک لئی. شاہ جی اتھرو ڈگ دے حضور دے چہرے تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ. اما حلیمہ روئی نا تے اتھرو حضور دے چہرے تے ڈگے میرے نبی آکھ کھول کے ماں وال ویکھیا تے اپنی زبان حالل فرمایا امی روئے کیوں. آکھیا بے سونیا عرشاں دے پرونیاں پھر میں تینوں کتھے لے کے جاواں میری اکھاں دی کھلی تے تو خدا دے عرشاں دا پرونا میں تینوں کتھے بٹھاواں گی. آکھیا ماں رو نا میں کو دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا سونا ماہیاں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا. ایک بار کلی چ لے جا پھر ویکھی عرشاں دے فرشتے تیری کلی دا طواف کرن آیا کرنگے. اما حلیمہ جب حضور نو اندر لے کے گئی نا وہ دے بختاں تو میں صدقے جاواں ساری رات لوریاں دیندی رہی. اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرما دینے اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی بہن سی وہ دا نام سی حضرت خولہ. ایک دن خولہ آ کے اما حلیمہ نو کہہ دیا نہیں بہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں. فرما دیا کیوں تے خولہ کہہ دیا تیرے کو تینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل ہی پا کے بال لمیں تے ساری رات دیوہ ہی بالی رکھنی ہے. حضرت اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاک کے فرما دیا خولہ رب کعبہ دی قسم ہے جدو دا سونا آیا میں دیوہ ہی بالنا چھڑ دیتا ہے. کہ تے سونے دے چہرے دا نور ہے. 7 بکریاں سن کنیاں سارے 7 دودھ ایک نہیں دیں دی. حضور آئے تے 700 بکریاں ہو گئی. ایک بکری اینا دودھ دے وے کہ برتن مک جاندے بکری جو دودھ نہیں ختم ہوتا. امام ابن حشام نے لکھیا کہ آن گمار دیاں عورتاں بچیاں نو مار مار کے کہہ دیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے. تے بچے رو رو کہندے نے اماں اوتھے ہی چارنے ہاں پر تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے.
اج بھی کنواں اما حلیمہ دے گھر دے بالکل بالکل قریب موجود ہے. میں زیارت کی تھی جتوں حضور بکریاں نو پانی پلاندے سن. او 9 عورتاں کٹھیاں ہو کے محلے دیاں آ گئیاں تے کہن لگی حلیمہ آ جڑے بچے اسی مکے تو لے کے آئیاں یہ پیشاب کر دیندے نے, کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے, اسی کٹھیاں ہو کے ایک کوئی پانی دا کھوہ ہے پورے علاقے تے اوتھے بستر دھون جانیاں تے تو کدے نہیں آئی. اما حلیمہ فرماندی ہے مینوں کدے لوڑ ہی نہیں پئی, مینوں کدے لوڑ ہی نہیں پئی. کہن لگی نہیں تیرا بھی مکی ساڈے بھی مکی, نہیں تیرا بھی عربی ساڈے بھی عربی نے. اما حلیمہ فرماندیاں نہیں تواڈے بھی مکی میرا بھی مکی, تواڈے بھی عربی میرا بھی عربی, پر تواڈے میرے ورگے نہیں میرا تواڈے ورگا نہیں. کہن لگی حلیمہ فرق کی ہے؟ اما حلیمہ فرماندیاں نے نہیں تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے, میرا محمد پلیتاں نو پاک کر دیندا میرا تے پلیتاں نو بھی پاک کر دیندا ہے. اے بھائیو زکی ہم دیاں شانہ لے کے آیا ہے, اے سینے تے دل پاک کر دیندا ہے. گرامی قدر حضرات, بس پھر اما حلیمہ دے ویڑے ایسا فضل ہویا کیونکہ وہ فضل ہے نا وہ جدروں لنگدا جاندا ہے فضل کردا ہی جاندا ہے. بس آخر تے دعا ہے اللہ اس ویڑے تے بنیرے تے ڈیرے تے. اچھا جی سبحان اللہ جی. اچھا میں بڑے بختاں والا, میں 2 سیداں دے وچکار بیٹھا الحمدللہ رب العالمین. اللہ تبارک و تعالی انہاں دے سائے ساڑھے سارا تے سلامت رکھے. شاہ جی کہندے نے ہور تے شاہ جی کہندے نے سرنگی. سبحان اللہ. تے تسی تھوڑی جی سبحان اللہ ہولی بولو تانوں نظر نہ لگ جائے کدھر. یار میرا دل کردا جڑی ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل رہی ہے نا, یہ میری تہاڈی آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے ماہیا اکھی ویکھ کے آئیاں ادھی رات رات ڈل گئی تیرے غلام اجے بھی تیریاں راہاں پہ ویکھ دے نے. اپنا پیغام مدینے پہنچاؤ تو اونچا بولو سبحان اللہ. 3 مہینے دی عمر میرے نبی دی ظاہری کنی اما حلیمہ پر. اچھا 3 مہینے دی عمر سی جدو حضور چیزاں نو پکڑ کے چل دے سن. 6 مہینے دی عمر چ دوڑ دے سن. 9 مہینے دی عمر چ تیر اندازی کر دے سن. اور جب میں حلیمہ پوچھا تو ہوئے گا ایڈیاں بھی کالیاں نے جی. تے آکھے اماں جی پچھلے نبیاں دی عمرہ 1000 سال, سانو اللہ نے عمر بھی 63 سال ظاہری دیتی. او دے 40 سال نبوت دا اعلان نہیں کرنا, پیچھے 23 رہ گئے. انہاں 23 سالاں دیاں راتاں چ رب نال گلاں کرنیاں تے سویرے اٹھ کے ابو بکر نو صدیق اکبر بنانا ہے, عمر نو فاروق اعظم بنانا ہے, عثمان نو غنی کرنا ہے, علی نو حیدر کرار بنانا ہے, تے بے زر نو ابو ذر بھی بنانا ہے. تے ویلا تے تھوڑا جائے تے اساں کوئی پگوڑے چ تے نہیں نہ بیٹھیا رہنا. کہ اللہ بھی آکھیا ہوئے گا سونیا جلدی جلدی جوان ہو, میں تیری جوانی دیاں قسماں چک لیا نے. اما حلیمہ فرماندی میں گھر دا کام پہ کراں تے میں دیکھیا تے حضور نا دیوار نو ہاتھ لگا کے نا تے کھڑے ہو رہے. فرماندی ہے میں دوڑی کدھرے حضور ڈگ نہ جاون, میں قریب گئی تے حضور ٹر پے. اچھا اج کریو کہ اج گھر جا کے اپنی امی نو پوچھا جی امی جی جدو میں پہلے دن ٹریا سا تے تانوں کی ہویا سی؟ ماں دسے گی وے پترا جدو پہلے دن پتر ٹر دے تے بول دے نا ماواں نو انہیں چاہ چڑھ دے نے. ماواں اپنی ماں نو فون کر دیاں نے کہ ماواں کہندیاں نے امی اج میرا پپو ٹریا ہے, اج میرا مٹھو بولے ہے. او ماما صدقے دے دی اس دن تاریخاں لکھ کے رکھ لیندیاں میرا پتر اس دن ٹریا سی. تے بیڑا ہوئے اما حلیمہ دا تے ٹردا ہوئے کملی والا. پتہ نہیں اما حلیمہ نو کیویں دے چاہ چڑھے. شاہ جی اس ویلے اما حلیمہ نے سرکار نو چوکے نا ایک عربی دی لوری سنائی, عربی دی لوری سنائی. انہاں ماما دی قدر انہاں نو پوچھو او جنہاں دیاں ٹر گئیاں اللہ دی قسم. میرے کو نا ایک بابا جی بیٹھے چند دن پہلے بڑے بڑے رجے, میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ تے کہنے لگے آسی صاحب اپنی تے غربت چ گزر گئی, دکھاں چ گزر گئی, پر پتر جوان ہوئے نے, کوئی یورپ چلا گیا, کوئی امریکہ ٹر گیا, کوٹھیاں آ گئیاں, کاراں آ گئیاں, بڑے رب دے فضل ہو گئے نے تے دکھ بھول گئے. میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں, اللہ نے ساریاں پوریاں کر دیتیاں. تے بابا جی دی اکھ چ موٹے موٹے اتھرو. کہا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں, پر کدے کدے کوٹھی وے کے دل کدے کدے ہون ماں ہوئے نا, کدے ہون ماں ہوئے نا. وہ اللہ سکھ دے وے تے یاد پھر بھی ماں پہ آؤں دے, تے رب نہ کرے کدے دکھ مل جائے تے یاد پھر بھی ماں پہ آؤں دے نے. انہاں دی قدر کریا کرو. اما حلیمہ سرکار نو گودی چ چوکے اس ویلے عربی دی لوری سنائی.
تواڈے قریب حضرت تاجدار کھرتو شریف حضرت پیر سید حیدر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے پنجابی چما حلیمہ دی لوری دا ترجمہ فرمایا. پڑھا جی آکھو سبحان اللہ. اما حلیمہ کملی والے نے چکے فرما دیاں وے باقیاں چالاں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کر وہ باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں تے کھیڈ لا میری گود اندر وے تم باہر نہ کھیڈن جایا کریں. متھا جم کے فرما دیا انہیں وے تو چڑھے جبانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی وے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے ویکھ لواں تے تم کدے کدے رس جایا کریں وے میں بھی منا کے ویکھ لواں تے تم کدے کدے رس جایا کریں. کائنات چو کون ہے جڑا کہے کہ میرے نہ رسول رس جائے؟ ایک کوئی حلیمہ ہے جڑی کہندی سی تو رس پھر ویخ میں تینوں کہ میں چوم کے بناؤں نہیں ہاں